او میرے دوستو میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے دیوانے ہو نبیاں دے سردار کائنات دے تاجدار میرے تواڈے پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے اوتے جدوں سورہ نساء دی آیت نمبر 123 نازل ہوئی حضرت ابو بکر کہندے نے میں آقا علیہ السلام دی بارگاہ دے وچ حاضر سا موجود سا میں بیٹھا ہویا سا میرے تواڈے پیارے آقا علیہ السلام نے فرمایا اے ابو بکر کیا میں تانوں آیت مبارکہ قرآن پاک دی نہ سناواں کہ جیڑی ہونے ہونے اللہ کریم نے میرے اوپر نازل فرمائی ہے حضرت ابو بکر صدیق عرض کر لگے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ضرور سناؤ میرے تواڈے پیارے آقا علیہ السلام نے سورہ نساء دی آیت نمبر جناب علی 123 تلاوت فرمائی کی فرمایا رب العالمین نے اللہ تعالی ارشاد فرماندا ہے میں يعمل سوءا يجزى به ولا يجد له من دون الله وليا ولا نصيرا اللہ تعالیٰ نے فرمایا جیڑا بندہ بھی برا کام کرے گا برا فعل کرے گا برا عمل کرے گا او دا بدلہ ضرور پاوے گا او جناب علی او دی سزا ضرور دیتی جاوے گی جیڑی او دی جزا بندی ہوے گی اللہ کریم نے آیت اتاری کہ جیڑا بندہ بھی برا کام کرے گا او دا بدلہ ضرور ملے گا تے او اللہ تو سوا کوئی نہ او دا مددگار ہوے گا نہ او دا کوئی دوست ہوے گا حضرت ابو بکر کہندے نے جدوں میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے یہ آیت مبارکہ میرے سامنے تلاوت فرمائی ابو بکر کہندے نے مینوں انج لگا میری کمر دی ہڈی ٹوٹ گئی ہے حضرت ابو بکر کہندے نے مینوں انج لگا میری کمر دی ہڈی ٹوٹ گئی میں بھی بڑا سوکھا جہا سر لا کے بیان کر دیتا ہے تسی بھی بڑا مزے نال سن لیا ہے لیکن قربان جاواں میرے دوستو ویکھو تے صحیح حضرت ابو بکر نے جدوں سنیا ہے آپ فرماندے نے جناب علی جدوں میں سنیا مینوں انج لگا میری کمر دی ہڈی ٹوٹ گئی ہے آپ فرماندے نے میں انگڑائی لئی اپنے جسم نو تھوڑا پرسکون کرن واسطے جدوں میرے تواڈے پیارے آقا علیہ السلام نے حضرت ابو بکر دی انج حالت بدل دیاں ویکھی انج انہاں دے اوتے خوف خدا طاری ہوندیاں ویکھیا میرے تواڈے پیارے آقا علیہ السلام نے حضرت ابو بکر اپنے یارے غار نو تسلی دتی میرے تیرے نبی نے فرمایا اے ابو بکر تواڈے کولوں اور تواڈے چاہن والیاں کولوں جڑے تواڈے نال محبت کردے نے اے ابو بکر اگر کوئی خلاف معاملہ ہو گیا اگر کوئی خلاف کام ہو گیا تے اے ابو بکر اللہ کریم انہاں نو قیامت والے دن واسطے نہیں رکھے گا اللہ کریم دنیا وچ بدلہ پورا کر لے گا اللہ کریم قیامت والے دن تانوں وی تے تواڈے چاہن والیاں نو بری فرما دے تانوں بھی تے تواڈے چاہن والیاں نو بھی اللہ کریم بولو تے صحیح نا چاہن والے ہونے سارے تے بولو تے صحیح نا اللہ کریم بری فرما دے گا جے تواڈے کولوں کوئی ایسا معاملہ ہو گیا من یعمل سوءا یجزا به جیڑا برا کام کرے گا او دے کولوں دا بدلہ ضرور پاوے گا او دے کولوں جناب علی اونوں دا بدلہ ضرور دینا پوے گا تے پھر او دی جان چھٹے گی میرے نبی نے فرمایا ابو بکر تسی پریشان نہ ہو اللہ اکبر کبیرہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک دی آیت سنیے تے دیکھو نا یار آپ فرماندے نے کہ مینوں انج لگائے مینوں کہ جی میں میرے کمر دی ہڈی ٹوٹ گئی میری کمر دی ہڈی ٹوٹ گئی ساڈے تے ذرا چہرے دے تاثرات بھی نہیں بدل دے جی اسی تے آنے جناب علی اسی سارے بخشائے ہاں ساڈے کولوں کنے پوچھنا ہے قبر وچ جانا ہے تے حضور فرمانے نو چھڈ دیو تے میرا ہے اسی دے انتظار پہ کردے ساں یہ جناب تشریف لے آون ہیں اللہ اکبر کبیرہ لیکن دوستو جنہ دا اتنا مرتبہ کہ حضور فرمان کہ تواڈے کولوں اور تواڈے چاہن والیاں کولوں اگر کوئی خلاف معاملہ ہو گیا نا اللہ کریم دنیا دے وچ ہی معاملہ پورا فرما لوے گا اور اللہ کریم محشر دے میدان واسطے نہیں رکھے گا قیامت والے دن واسطے نہیں رکھے گا اللہ کریم قیامت والے دن انہاں نوں بری فرما دے گا سبھی کہیے بلند آواز سے سبحان اللہ